حضرت موسیٰ علیہ السلام دے دور ایک بہت بڑا عابد زاہد بہت بڑا اللہ دا قرب والا قرآن مجید اللہ نے او دا ذکر فرما او دا نام سی بلم بن باورا او دا کل اسم اعظم سی اسم اعظم پڑھ کے جیڑی دعا کردہ اللہ قبول فرما لے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو قوم عمال کا نہ جنگ کا نواستے بنی اسرائیل نو لے کے ٹورے تے قوم عمال کا دے افراد بلم بن باورا کو لاگے کہنے لگے تو اللہ دا بڑا قریبی ہیں ولی ہیں مستجاب الدعوات ہیں جیڑی دعا کریں قبول ہوں دی انہیں آکھا جی تے قوم عمال کا کہنے لگے کہ ساڑھے تے حضرت موسیٰ حملہ کرن لگے نے تے موسیٰ علیہ السلام بڑے غصے تے جلال والے نے تو انج کر کے حضرت موسیٰ علیہ بد دعا کر بلم بن باورا نے آکھیا تو اڈی عقل ماری گئی میں نبی واسطے بد دعا کرا میرے اپنے پلے کی رہ جانا نہ دین رہنا تے نہ دنیا رہنی انہوں نے بڑی منت سماجت کی تھی بلم بن باورا منیا نہ آخر انہوں نے دولت پیش کی تھی او دی بیوی نو ورگلا لیا بیوی نے سفارش کی تھی انہیں آکھا چلو پھر انج کرنا میں پہلے استخارہ کرانگا استخارہ کیتا تھی انہیں آکھا میں نے استخارے چا منع کیتا گیا کہ نبی واسطے بد دعا نہ کری نہیں تے بیڑا گرگ ہو جا سی پھر بھی دولت دا لالچ تے عورت دا لالچ بلم بن باورا جڑا اللہ دا اتنا قریب ہے کہ او دے کل اسم اعظم ہے انہیں آخر اللہ دے نبی دے واسطے بد دعا کرن دی حامی بھر لے پہاڑ دی چوٹی تے کھلو کے جدوں نے انج کر کے ہاتھ چکے نا میری ملت نوجوانوں تے او بد دعا حضرت موسیٰ واسطے کردہ ہے پر او دے لبا جو نکل دی قوم عمال کا واسطے میں قوم عمال کا نے آکھا بد بختہ پیسے بھی ساڑھے کو لینی تے بد دعا بھی ساڑھے لی کری جانا ہے بلم بن باورا نے آکھا کہ میں موسیٰ واسطے بد دعا کرنا مگر میں کی کرا میں مجبورہ میرے لبا جو نکل دی تو ہاڑے واسطے بھی آخر بلم بن باورا نے اللہ نے لانتی قرار دے دیتا او دی شکل بھی بدل گئی اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کہ اللہ دا بڑا قریبی سی قیامت دا دن جدو آوے گا نا بلم بن باورا دی شکل اصحاب کاف دے کتے نو دیتی جاوے گی تے اصحاب کاف دے کتے دی شکل بلم بن باورا نو دیتی جاوے گی او کتا بن کے دوزخ چ جاوے گا او کتا بندہ بن کے جنت چ جاوے گا کیونکہ لڑ جو ولیاں دے لگ گیا اور سنگ جو ولیاں دے لگ گیا آئے نسبت دا کمال نہیں تے قرآن پڑھ کے ویکھ لو جدو نسبت ہو گئی نا حضرت یوسف علیہ السلام دے جسم نال اس قمیص دی او کپڑے دی تے حضرت یعقوب علیہ السلام واب یدت عیناہ من الحزن جدو پتر دے غام میں رو رو کے اکھاں نبینیاں ہویاں تے 40 سال بعد ویر ملے تے آکھیا ابو دا کی حال ہے کہ ابو تے تیرے غام میں رو رو کے نبینے ہو گئے اللہ دے نبی نے اپنے جسم کی قمیض مبارکی اتاری نالے فرما اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه ابی یأتی بصیرا فرمایا میری قمیض لے جاؤ تے جا کے ابا جی دے اکھ تے رکھ دیو اچھا حضرت یوسف علیہ السلام کوئی اور چیز بھیج دیں دے قمیض ہی کیوں بھیجی بھائی سوچن والی گل ہے کوئی اور چیز بھیج لیں دے قمیض ہی کیوں اصل چھ 40 سال پہلے جدو بھائی کھوچ سٹ کے آئے سا نا تے حضرت یوسف دی قمیض بچپن چ اتار کے تے انہوں خون لگا کے نا بکری دا تے کہنے لگے ویکھو ابا جی یوسف نو بیڑیا کھا گئے پتر دی قمیض لے کے یعقوب نے انج کر کے اکھ تے رکھی تے پتر دے غم وچ روئے اکھاں نبیڑیاں ہو گئی آکھیا میری قمیض ہی لے جاؤ قمیض وے کے نبینے ہوئے سن قمیض وے کے بینا ہو جان گے نبینے بھی قمیض نال ہوئے تے بینا بھی قمیض نال ہون گے اس واسطے اللہ دے نبی نے اپنی قمیض بھیجی لکھاں قمیضاں تے کروڑاں قمیضاں نے کسے دی قمیض ہے کمال کہ جسم نہ لگے تے اکھاں دی بینائی واپس آ جائے پر جدو لگی نا قمیض نبی دے نال ویکھنا نسبت دا کمال اور کپڑا لگیا نبی دے وجود نال اور صرف نبی نہیں اے نہ سمجھیا جے کہ ہورے نبیاں چ یہ کمال ہے نبیاں دے منن والے نبی اللہ کمال دیتے نے بڑا مشہور واقعہ محمود غزنوی بادشاہ نے جدو سومناتھ دا مندر فتح کرنا سی بڑے حملے کیتے سارے راجے تے مہاراجے کٹھے ہو گئے محمود غزنوی دے مقابلے تے محمود غزنوی
جدو ویکھا کہ سومنات دا مندر فتح نہیں ہو رہا تے ساڑی سلسلہ علیہ نقشبندیہ دے عظیم پیشوا حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالیٰ علیہ یہ او ابو الحسن خرقانی ہیں کہ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آپ دی ولادت 40 سال پہلے خرقان چو گزرے تے آپ نے ایسا کر کے لمبا سانس لیا کہ لمبا سانس لے کے مریدن فرما دینے اتھو من ولی دی خوشبو پہ آدھی ہے عرض کی دی حضور کون ہے فرماتا نہ ابو الحسن خرقانی ہوئے گا آؤ دی شکل صورت ہوئے گی اللہ دا بڑا مقرب ولی ہوئے گا انہیں ہاتھ دیتے لکھاں لوگ مسلمان ہوئے گے عرض کی دی حضور قدوں آوے گا فرمایا ساڑھے بعد پیدا ہوئے گا حضرت خواجہ با یزید دی دعا نہ پیدا ہوئے تھے 40 سال بعد حضرت خواجہ ابو الحسن خرقانی پیدا ہوئے آپ جدو جاندے سا نا پھر حضرت خواجہ با یزید دی خبر دے ہوتے تھے آپ نے انج کر کے مراقبہ کرنا جدو آپ دے وصال دا ویلا آیا تے فرمایا میری قبر 3 گز نیویں کھو دیا جائے عرض کی تھی حضور شریعت دا تیا حکم ہی نہیں 3 گز قبر کھودنا آپ نے فرمایا میرے خرقان دے نالوں با یزید بستامی دا شہر بستام 3 گز نیواں ہے فرمایا میری قبر میرے بابے دے شہر تو نیویں بنایا جے کہ تیرے میرے مرشد دی بے ادبی نہ ہو جائے میرا مزار میرے مرشد دے مزار تو اچھا نہ ہو جائے او حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ جڑے شیر تے سواری فرماندے سن حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ گئے حضرت خواجہ ابو الحسن خرقانی کو تے عرض کی تھی میں سومنات دا مندر فتح کرنا ہے آپ نے بھی اپنی قمیض دیتی فرما جا محمود غزنوی جدو میری قمیض دا واسطہ پا کے دعا کرے گا جڑی دعا کرے گا اللہ قبول کرے گا نوجوانوں جدو سومنات دے مندر دے فتح دا ولایت بادشاہ نے ویکھیا کوئی صورت نہیں انہیں قمیض سامنے رکھی اونٹ تو گھوڑے تو اتر کے تے سجدہ کر کے تے عرض کی تھی یا اللہ آ میرے مرشد دی قمیض ہے حضرت خواجہ ابو الحسن خرقانی دی قمیض دا صدقہ میں نے فتح عطا فرما اللہ فتح دے دیتی محمود غزنوی جدو گیا نا خرقان تے جا کے بابا جی دے قدم پکڑ کے تے عرض کی تھی حضور تو آڈی قمیض دا واسطہ دیتا اللہ فتح دے دیتی مبارک ہوئے آپ نے رخ انور ادھر کر لیا محمود ادھر آکے عرض کی تھی حضور اللہ فتح دیتی مبارک آپ نے رخ انور ادھر کر لیا ناراضگی دا اظہار عرض کی تھی لاجے پالا میرنا کیوں ناراض ہو رہے ہوں فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی عرض کی تھی لاجے پالا میں نہیں قدر کی تھی میں سواری تے بہ کے بھی دعا نہیں کی تھی میں سواری تے اتر کے سامنے رکھ گئی سجدے تے رہ کے اللہ دی بارگاہ عرض کی تھی اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے واسطہ دے کے عرض کرنا فتح دے دے اللہ فتح بھی دے دیتی ہے فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی فرمایا قمیض میری دا واسطہ پا کے صرف سومنات دا مندر کے آئی فرمایا کدے عرض کردہ یا اللہ میری مرشد دی قمیض دے صدقے انہاں سارے کافروں ایمان دے دے فرمایا بھائی ایمان ایک بھی نہیں سی جانا سارے محمد دا کلمہ پڑھ لینا فرمایا میری قمیض دے صدقے دی چھوٹی چیز مانگی جا بنی اسرائیل کو صندوق سی میں اکثر سنانا تے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ آج صندوق دا صدقہ فتح دے دے اللہ فتح دے دے کہنے پتر دے دے اللہ پتر دے دے کہنے بارش دے دے اللہ بارش دے دے اللہ نے فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین کیوں فرمایا کیوں فرمایا مفسرین فرماتے ہیں اس صندوق کے حضرت موسیٰ دیاں جتیاں سن او دے حضرت ہارون علیہ السلام دا امامہ شریف سی تے منو سلوہ دے ٹکڑے سن اس صندوق نو سامنے رکھ کے جڑی دعا مانگ دے اللہ قبول کر دے یار سچی دس جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے جیڑی قبر چ موسیٰ ہوئے بولو سبحان اللہ بھائی جیڑے صندوق چ ولی دا تے نبی دا تبرک ہوئے اس صندوق دے صدقے تے دعاواں قبول ہون تے آ جیڑی قبر چ ولی آپ لیٹیا ہوئے
لوگ کہندے نے قبراں چ کی ہاں اللہ دے ولیاں دے مزارات اسی کوئی ایویں نہیں چلے جاندے بھائی جتھے اللہ دا ولی لیٹے آئی اللہ دے ولیاں دی قدم لگے تے اللہ نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا او جگہ میری نشانی بن گئی، او پہاڑیاں میری نشانی ہو گیا. کیوں؟ اللہ دی ولیاں دے قدم لگے تے قدم لگ جاندے پہاڑ نشانی بن جائے تے جڑی قبر وچ ولیاں آپ لیٹی او نہیں رب دی نشانی. مائی وڈیری آگئی بابا فرید الدین گنج شکر کل تے کہنے لگی بابا صبح میری بیٹی دی شادی ہے تے کچھ عطا کرو. فرمایا بی بی او مٹی دا ڈھیلا لے کے آ. مائی مٹی دا ڈھیلا لے کے آئی تے بابے فرید نے ڈھیلا رکھا تلی تے فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ. پھونک لگائی نا تے آپ نے مٹی دا ڈھیلا مائی نے پکڑایا. بابے دے ہتھاں وچ مٹی دا ڈھیلا، مائی دے ہتھاں چ گیا تے سونے دا ڈھیلا. مائی جدو گھر گئی نا تے مائی مٹی دا ڈھیر لگا کے ساری رات کلمہ پڑھ دی رہی تے مائی پھوکا لگان دی رہی. سویرے اٹھ کے بیٹھا تے مٹی مٹی رہی. آ کے کہنے لگی بے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے دا پڑھیا. تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بڑھ گئی. میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریاں، میری بار تے نہیں مٹی سونا بنی. بابا فرید فرمان لگے بی بی یہ مٹی دا سونا بناونا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا. نالے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنا نہیں آئے. فرمایا میں پھوک مار کے مٹی نو سونا بنا کے دسیا بندے آ جے میں اس مٹی نو سونا بنا سکنا تے تیرا وجود بھی اسے مٹی دا بنیا ہویا. آ کسے ولی دے قربے چ آ کسے ولی دے قربے چ میاں صاحب رحمت اللہ علیہ نے اے دا بھی رنگ پیش فرمایا. لے چلا میاں صاحب دے پھر دربار تے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بھائی گل میں جو ولیاں دی شروع کی تھی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ. جیڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے اونچا بولو سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے دودھ وجود دودھ وجود تیرے وچ شیری روغن دار سمانی مرشد جاگ کرم دی لاوے تا دودھ جمے دودھ پانی. اے مرشد جاگ مرشد جاگ کرم دی لاوے دیتا جمے دودھ پانی. حضرت دانیال علیہ السلام اللہ دے نبی ایک جنگل چ گزرے. اس جنگل دے اندر انسان دی کھوپڑی ہڈیاں دا ڈھانچہ ہے. او دے قریب ایک پتھر، اس پتھر دے اوتے ایک تحریر لکھی. اس تحریر کی او دے اوتے لکھیا کہ میرا نام ہے سمسام بن عود بن انق بن عاد بن ارم. جڑے بادشاہ نے باغ ارم بنایا اس نے زمین دے اوتے جنت بناون دی کوشش کی تھی. باغ ارم او دی نسل چو بادشاہ سی. نام سمسام بن عود بن عنق بن عاد بن ارم. باغ ارم بناون والے بادشاہ دی نسل چوتے انہیں آکھیا کہ میری عمر 1700 سال ہے. کنی 1700 سال میری عمر ہے. 1200 کواری لڑکیاں نال میں شادی کی تھی. 40,000 نوے شہر آباد کیتے. ہزاراں جنگاں جتیاں. اج اپنے لشکر دے نال اس جنگل چ گزر رہا سا تے اچانک اپنے قافلے تو بچھڑ گیا. کئی دن گزر کے میں اس جنگل چ پھٹک دیا. اج بھوک دی وجہ تو اے عالم ہے کہ ہن میری آخری ویلا تے جان دیوان دا وقت آ گیا. میں عقل منداں تو دور
دانش منداں تو دور تے بے وقوف لوگاں نے زندگی گزاری تے خدائی دا دعویٰ کر بیٹھا 1700 سال عمر سے میں لگدا سی میں مرنا ہی نہیں اج جنگل دے اندر میں اس حالت وچ مرن لگا کہ میرا دل کردا کو میری ساری بادشاہی لے لوے ایک گٹھڑی میں دانیاں دے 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 چبا کے تے میں اپنی زندگی بچا لواں اج میں مر رہا ہوں تے پتھر تے تحریر لکھ کے مر رہا کہ میرے بعد آن والیو یاد رکھیا جے گھاٹے دا سودا نہ کر کے سودا گھاٹے دا نہ کر کے پتہ چلے کہ اس زمانے نے بڑے بڑے اتھے بڑے بڑے آئے او جنہاں نوں لگدا سی میں مرنا ہی نہیں او بھی گزر گئے اللہ نے فرمایا والعصر پوچھ لے زمانے کو عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا لے چلا پیرے باہو دے دربار دے سارے نہ بولو جنہوں لگتا ہے بولنا چاہیے وہ تے بولے سبحان اللہ ہاتھ نہیں جڑا کھڑا کر سکتا نال دا بیلی کھڑا کر کے اچھا جا بولو سبحان اللہ ڈاکٹر صاحب فیصلہ آباد آئے نے میں دیکھ رہے ہیں صحافی برادران بھی ماشاءاللہ آگے ساڑھے میں مختلف شہران دے نام لواتے پورے پاکستان سے اس ویلے ہر بندہ اپنے اپنے شہر دی نمائندگی بات تشریف فرمائے باہر تک ماشاءاللہ میں دیکھ رہے ہیں کہ مختلف شہران جو آئے ہو انہاں سارے کہنا آسی صاحب سیال کوٹ والے کیوں نہیں سبحان اللہ بول دے اور اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا حسن دیکھیں رون لے آئی باوے گھاٹے دا سودا کرنے والے آؤ فرما دینے حسن دیکھیں تے رون لے آئی تینوں دیتا کسے دلاسا امر بندے دی انج بہانی جی میں پانی بچ پتاسا جی میں چینی پانی جو گھل جاندی ہے جی میں شکر پانی جو گھل جاندی ہے پتہ نہیں لگدا کیڑے ویلے گھل گئی فرما دینے بندیا تیری عمر بھی انج گھل دی جا رہی تیری زندگی میں گزر دی جا رہی فرما دینے عمر بندے دی انج بھی آنی جی میں پانی وچ پتاسا سوڑی سامی بچ کسیٹن جتھے پرد نہ سکیں پاسا او مالک دیکھو لکھا مگسی او لتی کھٹنا ماسا الفاظ دے گھر تو پیرے باغو فرماتے ہیں حسن دے کے رون لے او گھاٹے دا سودا کرنے والے حسن دے کے رون لے ہوئی تینوں کی دیتا کسی دلاسا ہوئی عمر بندے دی انج بہانی جی میں پانی ویچ پتاسا مولانا محمد بشیر کوٹلوی رحمت اللہ علیہ سیال کوٹی آپ نے کتاب لکھی شیطان کی حقایات وہ اندر ایک حقائق لکھ دینے کہ شیطان 5 گدے لے کے جا رہا کسی نے پوچھا ایک ہی کہنا سودا بیچن چلے پوچھا کی کہنے لگا ایک تے حسد بیچ رہا ایک تے فریب بیچ رہا ایک تے لالچ بیچ رہا ایک تے تکبر تے غرور بیچ رہا اس طرح نے 5 گدے گنوائے پوچھن والے پوچھا کنوں بیچنا ہے کہنے لگا فریب عورتاں نوں بیچنا جھوٹ دکانداراں نوں بیچنا جھوٹیاں قسماں چو کے سودا بیچ دیندے نے تکبر بادشاہاں نوں بیچنا تے حسد علماء نوں بیچ دینا حسد علماء چا آ جاندا ہے عربی دا مقولہ ہے کہ انسان ہم اثر ہوئے نا
تے او دے متعلق انسان دے دل چ مقابلہ بھی آ جاتا ہے، انسان دے دل چ حسد بھی آ جاتا ہے کہ میں اس مقام تے نہیں پہنچ سکیا جتھے اے پہنچ گئے، مگر اے رب دی ونڈ ہے۔ میرا ایک کلیہ یاد رکھیا جے میں بچیاں دے نام بھی پیغام کرن لگا، کلیہ یاد رکھیا جے کہ عالم تے جاہل دی پہچان کرنی ہوئے نا تے آسان جا کلیہ سنا دے ماں گل مہنگی ہے ذرا میں نے سبحان اللہ دیو میں تو انہوں گل سنا دیو ہاں یاد رکھیے گا پہلے ایک گل ہور سن لو پھر او سناواں گا۔ علم جدے ظاہر دے اتے اثر کرے اور متکبر ہو جاندے، علم جدے ظاہر تے اثر کرے وہ تکبر والا غرور والا ہو جاندے، تے علم جدے باطن تے اثر کرے وہ عاجز ہو جاندے۔ یہ بھی کلیہ آدم آ کے ویکھ لیا جائے، آپ ہی پتہ لگ جائے کہ اگر ایدہ علم ظاہر تے بے کہ باطن تے اثر کر رہے ہیں۔ اور دوسری اہم گل اگر ویکھنا ہوئے کہ عالم اصلی ہے کہ نقلی ہے، عالم او ہوندہ ہے جڑا اپنے تو چھوٹا ویخ کے تے او دا دل نہ توڑے، او دی دل آزاری نہ کرے، تے اپنے تو بڑے نو ویکھے تے او دے تو حسد نہ کرے، اپنے تو بڑے تو حسد نہ کرے تے اپنے تو چھوٹے دا دل نہ توڑے، وہ اصل عالم ہے۔ بولو سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ۔ میرے حضور سیدنا و مولانا امام ربانی حضرت مجدد الافسانی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کسی نے شیطان نو ویکھیا کہ ویلا بیٹھا فارغ، انہیں پوچھا فارغ بیٹھا ہے کو کام شام نہیں کر رہا، کہنے لگا لوگاں نو بہکاون واسطے وقت دے علماء ہی بڑے نے، معذاللہ او علماء نے جنہ دی خبرہ جو تسی سن دیو کہ انہیں فلاں حرکت کر دیتی، فلاں حرکت کر دیتی، فلاں حرکت غلط کر دیتی، وہ دی تشہیر کی تجابی ہے۔ اے عالم نہیں ہوندے، عالم دا لبادہ اڑ کے آ جاندے نے، لوگاں نو علم تو دور کرنا چاہتے ہیں، اے شیطان دے ہتھ کنڈے ہوندے نے، لوگاں نو علماء تے علم تو دور کرنے واسطے یاد رکھیے گا میری ملت دے نوجوانوں، علم تے عالم دی فضیلت ہوئی ہے جڑی اللہ تے او دے رسول نے عطا فرما دیتی ہے۔ حضرت خالد بن یزید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ میں ایک جزیرے تے کسی کام دی غرض نہ گیا تے اتھے میں رش دیکھیا، رش دے بچ گھس گئے تے پوچھ دینے اتھے معاملہ کیے، عیسائیاں نے آکھا جی ساڑھا کہ بہت بڑا عالم آیا ہے، بہت بڑا پادری، اس پادری دی نگاہ حضرت خالد بن یزید تے پہ گئی تو انہیں آکھا تو تے ویکھن چ مسلمان لگنا ہے، محمدی لگنا ہے، فرمایا میں محمدی ہوں۔ انہیں آکھا میں سنے توڑے تے اللہ نے قرآن توڑے نبی تے نازل کیتا تو دے وچ بڑا علم ہے، فرمایا جی، کہہ لگا تو عالم ہے کہ جاہل ہے، فرمایا نہ عالم تے نہ جاہل۔ انہیں آکھا ایک سوال کرا، فرمایا کرو، کہہ لگا تو ہاڑے قرآن چا اللہ نے فرمایا کہ جندی جدو جنت چا جاون گے تھے اللہ نو بڑے انہوں نے میوے دے گا، اللہ انہوں نے بڑی کھانے دے گا۔ کہنے لگا اگر جندی جنت چا کھانے کھاون گے تے انسان جدو خوراک کھان دے تے انہوں پیشاب دی حاجت بھی ہون دی ہے تے جنت پاک جگہ اتھے تے بندہ پیشاب کر نہیں سکتا۔ کیا اے مثال دنیا تے بھی ہے کہ بندہ کھاوے پیوے تے پیشاب نہ کرے؟ فرمایا ہے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، اچھا بولو سبحان اللہ۔ حضرت خالد بن یزید نے فرمایا بچہ جدو ماں دے شکوں دے اندر ہوندا ہے، ناڑو دے ذریعے کھاندا بھی ہے پیندا بھی ہے، انہوں خوراک بھی مل دی ہے، پر نہ پیشاب کردہ ہے نہ وہ بولو براز کردہ ہے۔ وہ پادری کہنے لگا تو آکھیا سی میں عالم بھی نہیں تے جاہل بھی نہیں، کہنے لگا میرا دوسرا سوال ہے، فرما پوچھ کی پوچھنا ہی، کہنے لگا کہ جنت انیاں نعمتاں نے تے لوگاں نے ہوتے ہمیشہ نعمتاں کھانیاں نے، دسو نعمتاں گھٹنیاں کیوں نہیں؟ ایدی دنیا دے بھی کوئی مثال ہے؟ فرمایا ہاں ہے، ایک
عالم ہوندا ہے ہزاراں نو علم پڑھا دیندا ہے او دا علم گھٹدا نہیں تے جے ایک عالم دا علم نہیں گھٹدا رب دیاں جنت دیاں نعمتاں کیویں گھٹ چلیاں شافعی رحمت اللہ علیہ ایک دن حضرت امام محمد بن حسن شیبانی رضی اللہ تعالیٰ عنہ ملن گئے حضرت امام شافعی رحمت اللہ علیہ آپ دے گھر مہمان بن کے آئی حضرت امام محمد معطا امام محمد لکھن والے بہت بڑے امام اتنا بڑا تے اتنا سونا امام تسا ایک جمعہ پہلے بھی تھوڑا جا انہاں دے متعلق سنیا سونے بڑے سن اتنے سونے سن کہ لوگ انہاں نو ویکھن واسطے گلیاں چ کھڑے ہوندے سن جدو امام ابو حنیفہ کل پڑھن واسطے گئے نا تے ایڈے سونے سن کہ امام ابو حنیفہ نے فرمایا جا پتر ٹینڈ کرا کے آ انہاں بال مڑوا دیتے جدو بال مڑوا کے آئے نا تے ایک شاعر بیٹھا سی انہیں فل بدی شیر لکھیا تے انہیں آکھیا شیر دے اندر کہن لگا کہ رات تے دن کٹھے سن یعنی رات مراد کالے بال تے دن تو مراد چہرہ شاعر کہنے لگا رات تے دن کٹھے سن لوگاں نے رات اتار دیتی یہ دن باقی رہ گیا ہے انہاں حسن اللہ نے عطا فرمایا سے آپ نے کتاب لکھی تے آپ کی کتاب پڑھ کے عیسائی کلمہ پڑھ جاندے سن لوگاں نے پوچھنا یہ کتاب ایسا کی ہے جامع الکبیر دے اندر تے عیسائیاں نے آکھیا اسلام دے نکے محمد دا حال ہے وڈے محمد دا کی حال ہوئے گا آپ دا تے جنازہ بے کے لوگاں نے کلمہ پڑھ لیا سی ہندوان تے کافرات عیسائیاں پوچھا کیوں انہاں آکھیا اساں ویکھیا کہ جنازے وچ نور دی لاٹ نکل دی تے آسمان تے جاندی ہے آسمان تے اوندی ہے امام محمد دی میت وچ سما جاندی ہے اسلام دے نکے محمد دا حال ہے وڈے محمد دا کی حال ہوئے گا او امام محمد رحمت اللہ علیہ امام شافعی دے گھر مہمان بن کے آئے ساری رات امام شافعی رحمت اللہ علیہ نفل پڑھ دے رہے امام محمد بن حسن شیبانی لیتے آئے رہے جڑے ویلے تہجد دی نماز دا ویلا آیا امام محمد اٹھے وضو بھی نہیں کیتا کہ نفل پڑھنے شروع کر دیتے امام شافعی کہنے لگے ساری رات لیٹے رہے ہو کہ وضو بھی نہیں کیتا نماز پڑھن لگ پے ہو امام محمد کہنے لگے تسی ساری رات نفل پڑھ دے رہے ہو میں ساری رات لیٹ گئی نبی دی شریعت دے مسئلے نوے نوے مسئلے تلاش کردا رہے ہیں تسی اپنے لی جاگ دے رہے ہو میں محمد غلاماں لی جاگ دے رہے ہیں حضرت موسیٰ کلیم نے کدن عرض کی تھی یا اللہ بابا آدم علیہ السلام نے تو بنایا تے اپنے ہتھاں نال بنایا خلق تو بیدی اپنے ہتھاں نال بنایا پھر ونفخت فیہ من روحی او دے چ روح بھی اپنی پھونکی پھر انہوں جنت چ لے کے گئے یا اللہ پھر تو انہوں میرے مولا جنت چ رکھ کے تے فرشتے کو سجدے بھی کرا دیتے تے آدم نے تیری کیویں دا شکریہ ادا کیتا اللہ کریم نے فرمایا کہ آدم علیہ السلام نے جدوں بنن تو بعد میں نے آکھیا نا یا اللہ تیرا شکر ہے فرمانے ساریاں نعمتاں دے شکر ادا کر چھڑے انسان جدوں کہندا نا تیرا شکر ہے میرے مولا وہ بڑا ہی راضی ہونے کہ ویکھو میرا بندہ عاجز ہو کے مینوں مندا ہے کہ تو ہی دیتا ہے پھر شکریہ بھی ادا کر دے لوگاں دا بھی شکریہ ادا کرو سرکار نے فرمایا جڑا لوگاں دا نہ کرے وہ رب دا بھی نہیں کر سکتا کیونکہ انہوں عادت نہیں لہذا پہلے لوگاں دا نالی رب دا بھی شکریہ ادا کر اپنے آپ نو عادت ڈالو اج تو بعد ہر گل تے الحمدللہ شکر الحمدللہ شکر الحمدللہ یہ تو ہر ویلے زبان تے رہنا چاہیے پھر تیری گنتی مک جائے گی رب دیاں نعمتاں نہیں مکن لگی دو چیزاں اپنی زندگی چ شامل کر لو توجہ ہے اے میں تحفہ دین لگا تو پلیوں نہیں دین لگا اللہ والے دی گل ہے حضرت بکر بن عبداللہ فرماتے ہیں میں ایک کلی ویکھیا کلی دیکھے نا سامان چک دے سن ریلوے اسٹیشن تے جڑے کلی آپ
فرماتے نے کلی نے سامان سر تے چکیا تے جدھر جاوے دو لفظ پڑے کبھی الحمدللہ استغفراللہ الحمدللہ استغفراللہ الحمدللہ استغفراللہ. حضرت بکر بن عبداللہ فرماتے نے میں دے قریب گیا قریب جا کے فرماتے نے سامان چکنا ہے نالے کہنا الحمدللہ استغفراللہ سامان چکے ٹرنا کہنا الحمدللہ استغفراللہ سامان رکھ دا بھی کہنا الحمدللہ استغفراللہ. فرمایا ہے کلی یہ بار بار کیوں پڑھنا ہے؟ او کہنے لگا بابا جی انسان دو چیزاں دے درمیان رہندا ہے ایک خودیاں نعمتاں دے درمیان ایک اپنے گناہاں دے درمیان. جدوں دیاں نعمتاں ویکھنا الحمدللہ کہنا جدوں اپنے گناہ ویکھنا استغفراللہ کہنا. حضرت بکر بن عبداللہ بیٹھ گئے بیٹھ کے فرماتے نے تیرے نالوں تے کلی بہتے سیانے. دو چیزاں شامل کر لو انسان اللہ دیا نعمتاں تے اپنے گناہاں دے درمیان رہندا ہر وقت ہے نا. غور کرو میری گل اللہ دیا نعمتاں تے اپنے گناہاں دے درمیان رہندا انسان ایک پاسے دیا نعمتاں تے ایک طرف انسان دے گناہ نے. جدو بندہ الحمدللہ کہندا ہے تے نعمتاں دا شکریہ ادا ہو گیا تے جدو استغفراللہ کہندا ہے تے گناہاں دی معافی ہو گئی. آج کلیہ دے قرب دا آج آجزی نالے گناہاں دی توبہ تے نالے نعمتاں دا شکر. آج دو چیز اپنی زندگی چی شامل کر لو تے تیسری میرے مجدد پاک رضی اللہ تعالی عنہ دا کلیہ جڑا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھے او دیاں نعمتاں نو کدے زوال نہیں آ سکتا. اولاد نعمت تندرستی کوٹھی گھر سواری اکھ مال دولت کاروبار عزت شہرت حسن جوانی سب کچھ نعمت تے جے تو چاہنا تیری نعمت زوال نہ آوے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کم از کم 60 مرتبہ صبح تے 60 مرتبہ شام نو پڑھ کے پانی تے پھوک مار کے پی یہ میں تینوں ٹینشن فری گولی دے دیتی ہے. جڑا بندہ انزائٹی دا شکار رہندا نا ڈپریشن دا شکار رہندا جنوں ایویں بے تکیاں پریشانیاں سکون نہیں او 60 مرتبہ صبح تے 60 مرتبہ شام نو لا حول ولا قوت الا باللہ العلی العظیم یل نہیں یل پڑھنا ہے یا زرلم یا زیرلام یل ہل علی العظیم 60 مرتبہ صبح تے 60 مرتبہ شام نو پڑھ کے پانی تے دم کر کے پیوے. ایک کو دیا نعمتاں تے زوال نہیں آوے گا تے دوسرا ٹینشن فری. اے یاد رکھیے بسم اللہ. ہن اگلی گل کریے تھوڑا جہا ہولا بولو بار آواز نہ چلی جائے اچھا بولیا کرو سبحان اللہ. الحمدللہ استغفراللہ لا حول ولا قوت الا باللہ. تین چیزیں اپنی زندگی چ مکمل طور تے انہوں نے اپنی زندگی چ شامل کر لو اج تو بعد تے موجاں ویکھیا وہ اپنے وعدے دے خلاف نہیں کرتا انشاءاللہ. گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام رات جاگے اینا جاگے پاؤں سوج گئے. اماشا صدیقہ نے جدو حضور دے پاؤں دی سوجن ویکھی نا عرض کی تھی کملی والے تو ہاڑے پچھلے تے اگلے تو ہاڑے صدقے رب نے سارے نے معاف کرنا ہے. تسی کیوں اینا جاگ دے کہ پاؤں سوج جاندے؟ میرے نبی دا جملہ سنتے محبت نہ سبحان اللہ کہا جے. نبی پاک نے فرمایا افلا اکون عبدا شکورا. اللہ نے فرمایا آشا شکر گزار بندہ نہ بنا. اور جن نے عبداللہ تے آمنہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا ہے. شکر گزار بندہ نہ بنا. یعنی میرے نبی اپنی پہچان کی قرار عبدا شکورا. اللہ نے حضرت نوح علیہ السلام دے متعلق قرآن فرمایا انہو عبدن شکورا. فرمایا او بڑا شکر گزار بندہ.
بڑا شکر گزار بندہ ایڈا شکر گزار کہ جنہوں رب آکھے عبدن شکورا میرا شکر گزار بندہ حضرت نوح علیہ السلام نو اللہ نے فرمایا تے میرے نبی آپ فرما رہے افلا اکون عبدن شکورا میں دا شکر گزار بندہ نہ بنا دا شکر گزار بندہ گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قیامت میں نا اللہ دی بارگاہ چ نعمتاں تے شکر کٹھا لے آندا جاوے گا نعمتاں تے نیکیاں کٹھیاں بن گئی اللہ ایک نعمت نو فرمائے گا اپنے حصے دیاں نیکیاں لے لے ایک نعمت ساریاں نیکیاں کھینچ جائے گی ایک نعمت تے اللہ ارشاد فرماوے گا ہون دس بندیا نیکیاں گن لے تے نعمتاں گن لے تیری ساری زندگی دی نیکیاں ایک پاسے تے رب دی ایک چھوٹی جی نعمت ایک پاسے عائشہ صدیقہ دا قول پڑھیا یقین کرو میرے کلیجے ٹھنڈ پہ گئی میری تے تہاڈی روحانی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دی جے تو پانی دا گھٹ پینا ہے ٹھنڈا تے مٹھا پانی تے او گھٹ تینوں بغیر تکلیف دیں تو تیرے اندر ٹر جاندا ہے تے بغیر تکلیف دیواں تو تیرے اندروں نکل جاندا ہے تے شکریہ ادا کرے نہیں تے جا ہاسپٹل جا کے ویکھ لے گردے دے مریض کڈنی دے مریض پانی پی نہیں سکتے ڈاکٹر نے منع کیتا پانی نہیں پینا جے پی لمن تے انتہائی تکلیف نہ نکل جائے یعنی کہ انسان جدو نہ شکر ہو جائے تے نعمت عذاب بن جاندی ہے تے اما شاہ فرما دیاں جے تو ٹھنڈا تے مٹھا پانی بغیر تکلیف دے پی لینا ہے تے بغیر تکلیف دے نکال لینا ہے پھر شکر گزار بندہ بن جا شکر کرو سے مالک کائنات دیکھو نے تینوں کیسی نعمت عطا کیتی ہیں اور اگلی گل سن لو نبی کریم علیہ السلام نے فرمایا جے تیریاں نافرمانیاں دے باوجود اللہ تینوں اپنی نعمت عطا کری جا رہے ہیں تے پھر وہ دے کلو ڈر پھر ڈر جا سمجھ تینوں ڈھل دیتی جا رہی اگر نافرمانیاں دے باوجود تیرے تے نعمت دا زوال نہیں آیا پھر سمجھ ڈھل دیتی جا رہی ہے تے بچ جا تے ڈر جا گرامی قدر حضرات حضرت سیدنا وحیب رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن لوگوں نے عید دی نماز پڑھ کے نکل دیا ویکھا تے لوگ پہ ہنس دے سن آپ نے فرمایا میں نے تو آٹے ہنسی دی سمجھ نہیں آئی انہوں نے کیتی حضور اج عید فرمایا جے تے تو ہاڈے روزے قبول ہو گئے نے تے پھر تسی شاکرین چ ہو جاؤ تے شاکرین ہس دے نہیں تے جے تو آٹے روزے قبول نہیں ہوئے تے پھر انج کرو کہ توبہ کرنے والے چ ہو جاؤ تے توبہ والے بھی ہس دے نہیں یعنی ہر پاسے خوف انسان دا ایمان جڑا ہے نا خوف تے رجا دے درمیان ہوندا ہے خوف تے خوشی دے درمیان ایمان دا انسان دا ایمان ہوندا ہے ادھے تے بحث کرا میں نے وقت درکار ہے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام ایک توتا ویکھا توتا چونکہ بولی سمجھ دے سن نا آپ پرندے دی بولی پڑھا قرآن سارے نہیں بول دے یار تسے اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ پروردگار نے فرمایا سا داؤد علیہ السلام تے اپنے فضل دے وچوں فضل کیتا اللہ نے ارشاد فرمایا یا جبال اوبی معه والطیر پتھر پہاڑ پرندے انہاں دے نال گلاں کر دے سن جدو داؤد علیہ السلام تلاوت کر دے نا تو رات دی زبور دی تے آپ دے نال پہاڑ تے پتھر بھی بول دے تے پرندے بھی سبحان اللہ بول دے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا لوہا بھی انہاں واسطے نرم ہو جاندا ہے توتا بولدا ویکھیا اللہ دے نبی نے توتے دی بولی سمجھے تے آپ نے ویکھیا عرض کیتی یا اللہ اے توتا بھی تیرا شکریہ ادا کردا ہے تے توتا کو بول کے کہندا ہے نبی اللہ جیڑا رب دا تواڈے تے فضل ہے نا جیڑا رب دا تواڈے تے فضل عظیم ہے او دے مقابلے چ جب نے جیڑا میرے تے فضل کیتا ہے میں تواڈے نال بہت شکریہ ادا پیا کرنا
جتھوں سورج طلوع ہوندا جتھے جا کے غروب ہوندا ساری کائنات دا بادشاہ داؤد ہے تے طوطا کی کہندا حضور جڑا رب نے تواڈے تے فضل کیتا ہے نا او دے مقابلے چ جڑا میرے تے فضل کیتا ہے میں بہت شکریہ ادا کردا ایک دن حضرت داؤد علیہ السلام نے تسبیح پڑھی اللہ دی تے آپ نو خیال کی آیا آپ نو خیال آیا میرے ورگی بھی کوئی رب دی تسبیح کر سکدا ہے فرشتے نے آ کے عرض کی تھی او جڑا مینڈک ہے نا او ڈڈو ذرا دے ول کان لا کے سنو کی پیا کہندے اللہ دے نبی داؤد علیہ السلام نے اس طرح کر کے کان لا کے سنیا تے مینڈک نے اپنی زبان چ رب دی تسبیح بیان کی تھی ایسی کی تھی کہ حضرت داؤد نے ہاتھ جوڑ کر کی تھی میں تیری دی تسبیح بیان کر سکدا ہی نہیں یعنی جانور بھی اودیاں انج دیاں تسبیحاں تے شکریہ ادا کر دے تے کیڈا نہ شکر ہے او انسان جڑا او دا شکر ہی نہ ادا کرے دن رات کھاوے پیوے موج کرے نیند لوے سکون دی نیند بھی سوجے سب کچھ کرے نافرمانیاں بھی کرے تے او نعمتاں عطا کری جاوے تے اس بندے کو اتنا وقت ہی نہیں کہ 5 ٹائم وضو کر کے مسجد جا کے جھک کے او دا شکریہ ادا کر دے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام تے پاک پتن دا دولہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ گزرے تے مائی نہ چکی پہ چلاوے تے چکی بیچ نہ ایک ہاتھ نہ مائی چکی چلاوے ایک مٹھی نہ دانے وچ رکھے چکی چلاوے اکھلی وچوں آٹا بن بن پہ نکلدا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ گزرے نا تے چکی وال بڑے غور نہ ویکھی جا رہے جڑے اللہ والے ہوندے نا جڑے واقعی اللہ والے ہوندے نے وہ ہر چیز تو عبرت لیندے ہر چیز تو عبرت لیندے یاد رکھیں انسان کو اللہ بات بار بار مارے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ نے ولیاں دی نشانی قرآن کے دسی فرمایا وہ ذکر ہی نہیں صرف کر دے وہ فکر بھی کر دے پیرے باہو فرماندے نے ذکر کنوں کر فکر ودھیرا فرماندے نے ذکر پاویں تھوڑا کر پر فکر بہتا کریا اللہ والے ہو جڑے ذکر بھی کر دیتے فکر بھی کر دے وہ ہر چیز تو عبرت لے لیندے عبرت لے لیندے گرامی قدر حضرات بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ عبرت والے سن و یتفکرون والے سن چکی وال ویکھ کے روئی جا رہے مائی چکی چلاندے اچانک ویکھ کے کہندی ہے وے بابا رونا کیوں ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ قریب آئے فرماتے ہیں چکی چلتی دیکھتے فرید تتارو دعا پڑا بچ آن کے ثابت ریانا کو فرماتے مائی میں ویکھ رہا تیری چکی دے 2 پڑے نے دوویں پتھر دے پڑے نے انہاں وچ تو دانے ڈالنی ہے تے اے اس طرح کر کے جدوں چکی گیڑنی ہے نا تے جیڑا دانا آ جاندا نا پڑاں دے وچ کار پیس کے آٹا ہی بن جاندا تے عبرت کیویں لئی بابا جی فرماتے نے آ جڑی زمین تے آسمان ہے نا تے آ جڑی دین تے دنیا ہے اے بھی 2 پڑے نے اے بھی 2 پڑے نے جیڑا انہاں دے وچ آ گیا پیس کے آٹا ہی بنی جا رہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ روئے نا اور میاں صاحب رحمت اللہ علیہ بھی فرما دینے او پرونا تسی بول دے نہیں سناواں کنوں بھائی او جے میں ہی موج چاہتے تسی بھی آ جاؤ تھوڑا جا میاں صاحب فرما دینے او پرونا کھا رہندا جیڑا کراں دا سانجا تسا پنجابی دی مثال نہیں سنی سیانے بزرگ کہندے نے جیڑا 2 گھراں دا پرونا ہے نا پرونا ہی رہ جاندا ہے او پتہ کیوں او سمجھدے نے ادھروں کھا آیا تے او سمجھدے نے ادھروں کھا آیا تے او رہ جاندا ہے او کھا میاں صاحب رحمت اللہ علیہ مثال دے کے فرماندے نے او پرونا او بھکھا ہی رہندا جیڑا تو کراں دا
سانجا یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا رہنا ایک کے پاویں کھیڑے رکھ لے تے پاویں رانجا رکھ لے پاویں دین رکھ لے تے یا دنیا رہنی ایک مولا علی فرماتے نے دین تے دنیا سکیاں پینا دین تے دنیا سکیاں پینا نے دو پینا ایک نکاح چ کٹھیاں نہیں رہ سکدیاں یا تے کھیڑے رکھ لے ہیرے تے یا پھر رکھ لے رانجا حضرت سلطان بہو فرماتے نے دین تے دنیا سوکنا نے دین تے دنیا سوکنا نے اونوں راضی کریے او ناراض ہو جاندی ہے اونوں راضی کریے او ناراض ہو جاندی ہے رہنی ہے کی یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا اے چکی دے دو پھڑے نے جڑا وچ آ گیا پس گیا بابا فرید اقدیر کا جیشہ رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں چکی چل دی دیکھ کے فرید دیدارو دعا پڑانا وچ آن کے ثابت ریانا کو مائی ابا دیکھ کے کہنے لگی وے بابا ذرا نیڑے آؤ مائی نے انج کر کے دعا پڑیا نو آزاد کی تک کھولے آؤ کہنے لگی سن فقیرہ رب دیا ذرا کن دلے دے کھول اللہ تک لے بچ گئے نی تیرے بیٹھے کلی دے کھول آئی نے دعا پڑیا نو جدا کیتا کہن لگی جیڑا دانا پڑیا دے نیچے آ جائے او تے پس کے آٹا بنا جاتا ہی پر او بیک جیڑے کلی دے نال لگے نی او بچ گئے نی اللہ فرماندا اِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اللہ فرماندا سارے کھاٹے چ جا رہے نے سارے پسی جا رہے نے او بچ جاندے نے جڑے محمد دی کھلی دے نال لگ جاندے